نبی دا زمانہ ہوندا. پہلا شیر اس سے شیر فیصلہ ہو جائے گا کتنے ذوق وچ بیٹھے ہو. مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا. نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا. حسن و حسین دا سامنے نانا ہائے زہرا دی جوڑی ویندا جوڑی دے جوڑے چندا زہرا دی جوڑی